تھوڑا علم آگے زیادہ ہوں پچتا کوئی جٹوں چنگے بدے وے خدا دی قسم میں جھٹ چس چیندے وے ول سارا کوئی جڑا کوئی سنی بیٹھے وے تھیں کھیلا دے ول وے سویرے ول نویں سب ایویں نہ خدا دی قسم چنگے کرے دے بس میں گھنٹہ کھان آ بیٹا ٹھرا بیٹا ایویں چس چائی بیٹی ویلا چلا نتیا بیٹا لنگر کھاندا تے او گیا نشستن گفتن برخاست نشستن بہ گیا گفتن سن گیا برخاستن چھنڈے دیتے او گیا آیا خالی مولیا آپ سن بھائی لیکن آپ نے گر رہا بس ساڈا وہی کچھ حکم آئی اساں برادری دا پیر ہی دیونا تے کوئی منہ نہیں کھامنا آئے بیٹھے ہیں کاکا جی اساں تیری گالی دل تے رکھوں احمد زادی گالی دل تے رکھوں پیر نظام سنگھ دی گالی دل تے رکھوں مفتی اکرام دی گالی دل تے رکھوں طیب عرفان دی گالی دل تے رکھوں اساں سیدی برادران دی گالی دل تے رکھوں اوئے ایک گال ہے مولوی ڈھگ گن ہن کیندی کیندی گال عقل وچ پاؤں سنے تے گن چنگا کیتی بدے السلام علیکم ویلکم ٹو الموزن قرآن اکیڈمی ہم اپنے 17 سالہ تجربے کے ساتھ آن لائن نازلہ قرآن مدنی اور نورانی قاعدہ اور حفظ قرآن تجوید و قرات کے ساتھ کلاسز پرووائڈ کرتے ہیں کلاسز آن اسکائپ زوم اینڈ واٹس ایپ highly qualified male and female teachers are available time and date at your own choice affordable monthly fee بچوں سے لے کر بڑوں تک ہر عمر کے افراد قرآن مجید کی تعلیم اس اکیڈمی سے حاصل کر سکتے ہیں We are providing a friendly environment for you and with free demo classes. For registration, contact us on WhatsApp 0333 1292 796 0345 1292 796 Skype ID talimulquranonline.792 Gmail nasirnawaz796@gmail.com